اور جناب سید اطہر حسین شاہ صاحب، کبڈی کوچ پاکستان ایئر فورس، جناب ویلکم، جی آیاں نوں، کھلیاں باہاں، کھلے متھے سواگت ہے۔ سید اطہر حسین شاہ صاحب، پاکستان ایئر فورس کبڈی ٹیم کوچ، جناب ویلکم، جی آیاں نوں۔ دوئے پاسے پوائنٹ کہندے شکیل جٹ دے کھاتے ہو گیا۔ پوائنٹ ہو گیا جی شکیل جٹ دے کھاتے۔ جناب ساڈے مہمان معظم پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب، پھپھا بھر ہو کے لیندے پئے سواد کبڈی دا۔ آؤ صدقے اسد مہر، آ صدقے پنڈ 302 مولپور۔ پوائنٹ کہندے اسد مہر دے کھاتے۔ اسد مہر نے کیتا ہویا فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب کھاتے۔ اسد مہر میرے کول ذرا، اسد مہر، اسد مہر ذرا انعام لے کے دو ویرے۔ اسد مہر ویرے، آ کے انعام لے کے جا اپنا سٹیج توں۔ دوئے پاسے آ گیا منڈا میدان وچ فیر جٹاں دا، چھانی جٹ آ گیا۔ 302 نورپور دی دھرتی آ۔ ینگ سٹار کبڈی کلب نال واسطہ۔ بلال گجر لیگ دا ای، اور شان گجر سلیمان راجہ، اور لگے بلال گجر۔ پوائنٹ ہو گیا فیر چھانی جٹ دے کھاتے۔ چھانی جٹ نے کر لیا فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا بالکل تیار بر تیار آ گیا میدان وچ۔ آ گیا ارسلان ببر شیر۔ ارسلان دا بولیا ہویا دھاوا چار جاپھیاں تے۔ کیہڑا کرائے گا بلے بلے، کیہڑا سریل ویلنگٹن پائے گا گاٹھی۔ توپاں جان کھڑ گئیاں مورے۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ 2 نمبر تے فیر چکیا۔ آؤ لگے چھانی گجر، پر پوائنٹ ہو گیا جی ایس ٹائم کبڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ایہہ ریڈ دے کھاتے۔ تے شکریہ ادا کردے آں میرا ویرا چیف آرگنائزر، جنہے کبڈی نال محبت کیتی، ملک کاشف دی محبت نوں سلام پیش کردے آں، تے جنہے کبڈی نال پیار کیتا۔ خوبصورت گراؤنڈ، خوبصورت ماحول۔ دوئے پاسے منڈا بالکل تیار بر تیار۔ چل وی شکیل میدان دے وچ آ گیا۔ لگا شان گجر، فوجی لیاقت دا شیر پت، اور پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے۔ آ گیا کاشی گجر میدان دے وچ۔ چل پئی گجرا پا کبڈی۔ کاشی گجر نے نکر نوں ٹنگیا۔ کبڈی، کبڈی، کبڈی لا تا۔ کیہڑا بلے بلے کرائے گا، کیہڑا ٹھل پائے گا؟ آؤ لگا ای فیر اک واری مہراں دا پت، پر پوائنٹ ہو گیا جی جافران دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ کتنا جی؟ پوائنٹ جافران دے کھاتے۔ پوائنٹ ہو گیا 302 نورپور دے کھاتے۔ پوائنٹ جافران دے کھاتے۔ دوئے پاسے آ گئے چھانی جٹ میدان وچ۔ چل وی جٹا پا کبڈی۔ چھانی جٹ آ گیا۔ 302 نورپور دی دھرتی آ۔ مورے دے گگو مال دیاں توپاں جان کھڑ گئیاں۔ شان گجر، کچھ کرنا پینا ویرے، بلال گجر نوں پھڑنا پینا۔ آؤ لگے میاں بلال اک واری فیر، پنڈ 5254۔ او استاد پاسو دا شیر، ٹک ٹک کر کے بیتدا آیا سماں۔ پنڈ 159 گگو مال۔ آ جا بلال، آ سٹیج تے۔ بلال، ایدھر تیرے واسطے جائے گا انعام۔ شکریہ ادا کردے آں جناب پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب اور پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب۔ جناب سٹیج تے کھلے انعامات، انعامات دیاں برساتاں۔ ایدھر پوائنٹ فیر کہندے جافران دے کھاتے، نمبر فیر جافی دے کھاتے، نمبر فیر 302 نورپور دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا بالکل تیار بر تیار، پٹھاں تے ماردا ہویا تھاپیاں، ہتھ ماردا پٹھاں تے، ویکھو تے سہی۔ جناب پیر سید سخاوت شاہ صاحب، جناب ویلکم، جی آیاں نوں، کھلیاں باہاں، کھلے متھے سواگت۔ پیر سید اطہر شاہ صاحب، جناب ویلکم، جی آیاں نوں، کھلیاں باہاں، کھلے متھے سواگت۔ دوئے پاسے دیکھ، ہائے ہائے، آیا شان گجر، پر پوائنٹ ہو گیا جی 302 نورپور دے کھاتے۔ نمبر ہو گیا 302 نورپور دی اکیڈمی دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا منڈا میدان وچ۔ دھرتی دا جی دھرتا کردا، جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر تیرے ورگا کون؟ بوبنیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا پر مردانہ کھیڈ کبڈی کھیڈدا نا۔ ایہہ چٹو بٹ they وڈا ای پھٹک پھڑ لیا۔ تاڑیاں مارو یار چٹو بٹ دیاں۔ پوائنٹ ہو گیا جی چٹو بٹ they کھاتے۔ پوائنٹ ہو گیا 302 نورپور دے کھاتے۔ چٹو بٹ، ایدھر نوں انعام لے کے آواں۔ میرے ایڈا وڈا بھائی بننا سوکھا کتے، ایدھر آ میرے کول۔ دوئے پاسے آ گیا جی چھانی جٹ میدان دے وچ۔ چل وی جٹا پا کبڈی۔ چھانی جٹ دا بولیا ہویا دھاوا۔ کیہڑا بلے بلے کرائے گا، کیہڑا ٹھل پائے گا، کیہڑا ٹک پائے گا، کیہڑا سریل ویلنگٹن پائے گا؟ آؤ صدقے لگے فیر میاں بلال۔ آؤ لگے میاں بلال۔ آ پوائنٹ ہو گیا جی۔ ایہہ ریفری صاحب کی کہندے پئے نیں؟ ایہہ پوائنٹ کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا وی ایس ٹائم ریڈر دے کھاتے، پوائنٹ کبڈر دے کھاتے۔ ویرے، ریفری صاحب کی کہندے پئے نیں؟ ایہہ ریفری دا فیصلہ کی اے ویرے؟ ایدھر دے دوئے پاسے کاشف گجر، ہائے ہائے، پوائنٹ ریڈر دے کھاتے۔ جناب ملک حفیظ صاحب، بہت شکریہ۔ ایہہ ملک حفیظ ولوں میرے واسطے سپیشلی طور تے کمنٹری باکس انعام آیا، محبت دی سیوا ای۔ ایہہ بہت شکریہ ملک حفیظ صاحب، تہاڈی محبت نوں سلام پیش کردا کہ میرے واسطے انعام آیا، محبت آئی، اور پلیئراں واسطے وی انعام دیندے پئے نیں۔ ملک حفیظ صاحب، بہت شکریہ۔ دوئے پاسے آ گیا منڈا میدان وچ فیر اک واری۔ چل وی جٹا، پا کبڈی۔ آ گیا عاصم جٹ، استاد منظر احسان اللہ مہر، پنڈ 302، ینگ سٹار کبڈی کلب لگا ای، بھتیج لگا ای، وسیم راجہ جی بھتیج ویکھ رہیا، عاصم راجہ جی بھتیج، ہائے ہائے، صدقے صدقے، سرے سرے تے ریڈر ایہنوں پھڑنے ہوندے نیں۔ وسیم راجہ جی، لوک دیوانے اس نوں یارو کرنے ہوندے نیں۔ ایہہ بھتیج وسیم کتھے آ؟ کوچ وسیم کتھے آ؟ ایہہ بھتیج ویکھ گیا وسیم راجہ۔ پوائنٹ کہندے جی ایس ٹائم شان ولوں اپنا راجہ سلیمان دے کھاتے۔ آ گیا دوئے پاسے تے چٹو بٹ، چٹو بٹ ہویا مت کے موہرے، پر پوائنٹ ہو گیا جی ارسلان ببر شیر دا۔ نمبر ہو گیا ارسلان دے کھاتے۔ جناب پیر سید حیدر جاشا صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب، سالانہ عرس سالانہ میلہ پیر سید علی احمد شاہ صاحب، جنہاں دے سالانہ میلے تے سالانہ عرس تے ٹاپ تے دو کبڈی کلب کراؤندے پئے بلے بلے۔ آ ہے شالی جٹ فیر، پوائنٹ ہو گیا جی 302 نورپور دے کھاتے۔ جٹا ایدھر آ، سٹیج انعام لے کے دواں۔ جٹا ایدھر آ سٹیج تے۔ دوئے پاسے آ گیا مانی راجہ، مانی راجہ میدان وچ آ گیا۔ بولیا ہویا فیر دھاوا چار جاپھیاں اتے۔ آ لگے چٹو بٹ۔ جٹا اوہ چل سٹیج تے۔ میرے بچے تے میں تہاڈی امی آں۔ پچھے تے ببر چلو یار۔ آ صدقے فیر چٹو بٹ۔ آ بٹاں دا پت۔ آ صدقے، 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 صدقے۔ ٹک ٹک، پوائنٹ ہو گیا ایس ٹائم اک بٹر دے کھاتے، پوائنٹ مانی ببر شیر دے کھاتے۔ میرے پچھے جو ہونا اے یار۔ لو جی، 10 پوائنٹ کہندے گگومال دے اور 11 پوائنٹ 302 نورپور دے۔ اک نمبر دا فرق۔ اک واری تاڑیاں ٹکا کے مڑ دو ٹیماں واسطے یار۔ دوئے پاسے آ گیا منڈا میدان وچ فیر اک واری شکیل ببر شیر۔ آ ماریا ٹچ شان گجر دی ہک دے وچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ کبڈر نے کر لیا کرے پتا پتا۔ آ گیا کاشی گجر میدان وچ، گجراں دا پت، بولدا ہویا دھاوا، پنڈ 159 گگومال۔ آ ملک کاشف دی اکیڈمی والا منڈا، بولیا دھاوا، 2 نمبر تے ماریا فیر ٹچ اک واری فیر۔ پھاٹک لایا علی کنگ نے، کنگ دا پھاٹک دیکھ، تاں کدی سجے کدی کھبے، بھج بھج بھج۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم کاشی گجر دا۔ ایدھر آ گجرا، سٹیج تے آ۔ کاشی گجر، ایدھر آ، تیرے واسطے وی جائے گا انعام۔ جناب پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب، کھلے انعامات، انعامات دیاں برساتاں۔ دوئے پاسے فیر اک واری منڈا بولیا ہویا دھاوا چار جاپھی اتے۔ اور جناب ارشد گھوڑے والا، جناب اوہناں دا میرے واسطے انعام آیا، محبت آئی سیوا آئی جی، بہت شکریہ۔ دوئے پاسے پٹھی چل گئی۔ آ صدقے میاں بلال، استاد باسو دا مان، 159 گگومال دی دھرتی اے۔ کمال کر گیا منڈا۔ پوائنٹ میاں بلال دے کھاتے۔ ایدھر آ بلال، ایدھر آ، سٹیج تے آ۔ لو جی، میچ فیر برابر ہو گیا۔ اک واری تاڑیاں ٹکا کے مارو یار۔ میچ برابر ہو گیا، میچ برابر ہو گیا۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ دوئے پاسے آ گیا منڈا میدان وچ فیر اک واری۔ آ صدقے، صدقے، صدقے ارسلان ببر شیر، ارسلان ببر شیر۔ آؤ شانی گجر، شانی گجر، پوائنٹ۔ ایدھر آ شانی گجرا، گجرا، ایدھر آ، سٹیج تے آ۔ پوائنٹ شانی گجر دا۔ ایدھر بڑے تھوڑی کھچ محسوس کیتی ارسلان ببر شیر نے۔ تے پروردگار خاص رحمت کرے، ہر قسم دی سٹ چوٹ توں بچاوے۔ پچھے وی چل شانی۔ بابا جی، ہن کی کری جائیے؟ بابا، ہن سوچ کے لا لینے فیر۔ ایہہ تھوڑی کھچ محسوس کیتی، پروردگار خاص رحمت کرے۔ ایہہ ارسلان ببر شیر نے ایہہ تھوڑی کھچ محسوس کیتی جی۔ کبڈی پاؤن واسطے منڈا بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے، نکر توں چکیا کبڈی، کبڈی، کبڈی لاتا، کیتا حملہ چار جاپھیاں اتے، کیہڑا کرائے گا بلے بلے، کیہڑا کرائے گا دھن دھن۔ بلال گجر کھڑ گیا اک واری، نال آ گیا شان گجر، راجہ سلیمان، آہ لگے یاسر راجے دا بھتیج راجہ سلیمان۔ 159 ککوال دی دھرتی آ۔ ٹک ٹک پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ ایدھر آ ریڈر، سٹیج تے آ، ریڈر آ، ایدھر آ سٹیج تے، تیرے پاسے انعام جائے گا۔ شکریہ ادا کردے آں پیر سید حیدر شاہ صاحب، ہر کبڈی دے کھلے انعامات، پیر سید ضیغم بادشاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب جی، بہت بہت زیادہ شکریہ۔ ہر کبڈی دے کھلے انعامات، انعامات دیاں برساتاں۔ اوئے خواجہ، او پیا وا۔ دوآ نہ کوئی چک کے لے گیا۔ تے جا پھڑ۔ اور پوائنٹ فیر ہو گیا جی میرے سدھو نورپور دے کھاتے۔ پھڑ لیا۔ دوئے پاسے شانی جٹ بولے گا دھاوا۔ اور سالانہ میلہ، سالانہ عرس جناب پیر سید علی احمد شاہ صاحب، جنہاں دے سالانہ عرس تے سالانہ میلے تے اچیچا طور تے، سپیشلی طور تے ایہہ کبڈی کپ کروایا۔ سرکار جی بہت شکریہ پیر سید علی احمد شاہ صاحب، جنہاں نے سالانہ عرس تے سپیشلی طور تے، اچیچا طور تے ایہہ کبڈی کپ کروایا بہت وڈا۔ جناب پیر سید حیدر اعجاز شاہ صاحب، ہر کبڈی دے انعامات، جناب پیر سید ضیغم بادشاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب جی، بہت بہت شکریہ۔ انشاءاللہ جی ٹھیک رات 8 وجے آستانہ دربار والی آ، دربار دے وچ میرے انشاءاللہ ٹھیک 8 وجے قوالی سٹارٹ ہو جانی اے۔ دوئے پاسے آ گیا جی، اور آہ کون آ گیا؟ او تاڑی ٹکا کے اندر۔ آؤ صدقے، میرے ایہنوں پھڑنا سوکھا کتے، ایہہ ریت دی بوری نوں ہتھ پاؤنا کتھوں آ؟ تاڑیاں بول ٹکا کے یار۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ ریڈر نے کر لیا فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جناب پیر سید علی احمد شاہ صاحب، جناب بہت شکریہ۔ پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم بادشاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر اقبال شاہ صاحب، مدثر بلال شاہ صاحب جی، بہت شکریہ۔ تے پاسے پوائنٹ فیر ایس ٹائم جی اک کبڈر دے کھاتے، پوائنٹ فیر ریڈر دے کھاتے۔ آ پھڑیں۔ دوئے پاسے آ گیا جی فیر میدان وچ منڈا کاشی گجر آ گیا۔ چل وی گجرا پا کبڈی۔ کاشی گجر نے بولیا ہویا دھاوا میدان دے وچ۔ کیہڑا بلے بلے کرائے گا؟ نکھڑے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیا کدے۔ شوق نے یار نواباں ورگے۔ سر مہر ہویا ای، کنگ ہویا ای مت کے موہرے۔ 302 نورپور دا کنگ آ، مہراں دا پت احسان اللہ مہر دا شیر۔ پوائنٹ جافراں دے کھاتے۔ سو پوائنٹ ہو گیا جافراں دے کھاتے۔ لو جی، پنجاب دیاں کھیڈاں یوٹیوب چینل اج لائیو چلدا پیا پوری ورلڈ تے میچ۔ پنجاب دیاں کھیڈاں یوٹیوب چینل پوری ورلڈ تے لائیو چلدا پیا میچ۔ اور پیر سید اطہر علی شاہ صاحب، پاکستان ایئر فورس کبڈی کوچ، جناب بہت شکریہ۔ اور پیر سید علی احمد شاہ صاحب۔ جی، ایہہ 14 پوائنٹ کہندے 159 ککومال دے اور 17 پوائنٹ 302 نورپور دے، 17-14۔ جناب پیر سید علی احمد شاہ صاحب۔ جناب، ایہہ یادگار لمحات دے نال یادگار کرن گے ہیڈشپ سرکار جناب پیر سید اعجاز علی شاہ، پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب۔ اور پیر سید منصور بلال شاہ صاحب، یادگاری لمحات دے نال، یادگاری فرینڈشپ، یادگاری ملاقاتاں۔ جناب بہت شکریہ۔ پیر سید حیدر نجات شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر اقبال شاہ صاحب، یادگاری لمحات دے نال، یادگاری فرینڈشپ، یادگاری ملاقاتاں۔ بہت شکریہ ادا کردے ہاں پیر سید علی احمد شاہ صاحب، جنہاں دا سالانہ عرس، سالانہ میلہ اور ٹاپ تے دو کبڈی کلب۔ اج بلے بلے والا ماحول، 100 انار دی دھرتی، ملک کاشف دی محبت۔ جناب پیر سید علی احمد شاہ صاحب، جناب سالانہ عرس، سالانہ میلہ، اور پیر سید حیدر اعجاز شاہ صاحب، جناب واصل گراؤنڈ دی بند کے، سٹیج بند کے رونق، جناب پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب، جناب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، ویلکم۔ اور پیر سید سخاوت شاہ صاحب، جناب ویلکم، جی آیاں نوں، کھل کے باہر کھیڈ میرے سواگت۔ میرے ہن گراؤنڈ خالی کر دیا اپنا۔ میرے فالتو بندے گراؤنڈ خالی کرو۔ سٹیج خالی کرو پھر ساڈا ہن۔ سٹیج خالی کرو پھر ساڈا۔ او پت ادھر آ جاؤ۔ جناب پیر سید حیدر اعجاز شاہ صاحب، بہت شکریہ۔ پیر سید ضیغم عباس شاہ صاحب جی، بہت بہت شکریہ۔ پیر سید حسن زبیر شاہ صاحب جی، بہت شکریہ۔ اور پیر سید مدثر بلال شاہ صاحب جی، بہت بہت شکریہ۔ ایہہ تہاڈی محبت نوں سلام پیش کردے آں، ایہہ تہاڈے پیار نوں سلام پیش کردے آں کہ سپیشلی طور تے قیمتی سماں کڈھیا اور ساڈی گراؤنڈ دی بنی رستہ رستہ رونق۔ جناب بہت شکریہ۔ پیر سید علی احمد شاہ صاحب، پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب جی، بہت بہت شکریہ۔ ویلکم، جی آیاں نوں، کھلیاں باہاں کھیڈ میدان سواگت۔ دوئے پاسے آؤ دیکھ شکیل ببر شیر، شکیل جٹ، تامیاں بلال اور پوائنٹ ہو گیا شکیل جٹ دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا مدام، فیر اک واری بولیا ہے دھاوا جا جاپھیاں تے۔ کیہڑا کرائے گا بلے بلے، رستے پولاں دے کدے نہیں بدل ہوندے۔ کجھیاں وچ سمندر نہیں پائے جاندے۔ سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، اور تارے کدے نہیں امبروں لاہے جاندے۔ چٹو باڈی نوں پھڑنا بہت اوکھا۔ پوائنٹ ہو گیا جی اس ٹائم ایہہ ریڈر دے کھاتے۔ سو پوائنٹ ہو گیا کبوتر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا شانی جٹ میدان وچ۔ چل وی جٹا پا کبڈی۔ شانی جٹ دا بولیا ہے دھاوا چار جاپھیاں تے۔ آ دیکھ الیاس جٹ 302 لوپر والا۔ گوڑھا متر دا، میرا بھرا ورگا یار۔ الیاس جٹ وی لیندا پیا سواد کبڈی دا۔ دوئے پاسے شانی جٹ آ گیا۔ آ دیکھ شان گجر کھڑ گیا کڑی۔ دوئی کڑی میاں بلال۔ آ لگا شان گجر کڑی فیر۔ فوجی لیا ہے شیر پت۔ آ پوائنٹ ہو گیا جی شانی جٹ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا اس ٹائم شانی جٹ دے کھاتے، نمبر دا ہو گیا فیر اضافہ۔ اگلی ریڈ تے منڈا بالکل تیار بر تیار۔ اج 100 انار گگوال دی دھرتی آ اور سالانہ میلہ، سالانہ عرس ہے۔ پیر سید علی احمد شاہ صاحب دے سالانہ عرس تے اسپیشلی طور تے، اچیچے طور تے ایہہ وڈا کبڈی کپ تے دوئے پاسے ربا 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 سانوں ماہی دی اڈیک، چلدا اے کیس نالے آخری تاریخ۔ پھل سک کے گھراں نوں آئے نا مالی، سجناں نوں کیل بول پئی۔ جیپاں مڑیاں کچہریاں خالی۔ پوائنٹ ہو گیا جی اسد مہر دے کھاتے، پوائنٹ ہو گیا کنگ دے کھاتے، پوائنٹ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور دے کھاتے ہو گیا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا میدان وچ فیر، بالکل تیار بر تیار۔ کرائے گا بلے بلے، میں پاندھی ادھر راہواں دا، نہیں رکھدا خوف ہواواں دا، ہے مان پنجابی ہون تے، میں پتر پنج دریاواں دا، ہے مان پنجابی ہون تے، میں پتر پنج دریاواں دا۔ جاپھی چٹو بٹ اپنا مہر سی، کہندے تے انعام لے کے جا اپنا سٹیج تے۔ اسد مہر توں آپ آ جا میرے۔ اسد، ادھر آ، سٹیج تے انعام لے کے جا اپنا۔ دوئے پاسے جی پوائنٹ فیر اس ٹائم دی جافلان دے کھاتے۔ میرے پوائنٹ کی دوواں ٹیماں دے؟ میرے پوائنٹ کی، پوائنٹ؟ لو جی، 16 گگومال دے اور 20 پوائنٹ جی 302 نورپور ینگ سٹار کبڈی کلب دے۔ دوئے پاسے آ لگے فیر شانی گجر، شانی گجر، شانی گجر ایس ٹائم کراؤندا پیا بلے بلے۔ آؤ صدقے، صدقے نال بگانے گھلاں، بندہ ہووے دلیر جیہا۔ کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا، کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ کبڈی پائے گا شانی جٹ میدان دے وچ۔ اج ملک کاشف دی محبت بولدی پئی۔ اج ملک کاشف نے کبڈی نال محبت کیتی۔ ایہہ ملک کاشف نے جی کبڈی نال پیار کیتا۔ ایہنے دسیا کبڈی نال محبت ایداں کری دی آ۔ اج وڈا کبڈی کپ کروایا ایہہ ملک کاشف جی، بہت شکریہ۔ ایدھر کبڈی پائے گا شانی جٹ میدان وچ۔ لگے بلال گجر، بلال گجر ہویا ای مت کے موہرے۔ عاصم راجے دا شیر شاگرد بلال گجر دا شانی جٹ۔ ٹک ٹک، کدی سجے کدی کھبے۔ آ تاڑیاں نال کے مارو یا سارے ٹکا کے اک واری۔ بلال گجر دا پوائنٹ ہو گیا جی آرمی والے شیر دے کھاتے، پوائنٹ ہو گیا شانی جٹ دے کھاتے۔ جناب پیر سید علی احمد شاہ صاحب، جناب سٹیج تے پپا بھار ہو گئے، پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب، ہر کبڈی دے کھلے انعامات۔ 2 منٹ روک دیو، میدان ہو۔ ہیلو، ہیلو، کھول دے یار آواز دی۔ جی استاد جی، ہو گئی اذان۔ میرے خیال ٹائم رہندا جی۔ او ہن کر، ادھر نوں ہی چل، ہن کر۔ ذرا سانوں میں جیہڑا ٹائم پیا اذان وچ۔ لائی وی آپ ہی کٹی جاؤگی۔ او نہیں، لائیو ای چلن ڈیا، کوئی نہیں آ۔ جناب، دوئے پاسے دی دیکھ آ میاں بلال رکھی دھون دی گرم لگی بانہہ۔ میاں بلال ہویا مت کے موہرے، پھاٹک لایا، کھولیا، بانہاں کھولیاں میاں بلال، پوائنٹ ہو گیا جی۔ ایس ٹائم ایہہ ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈی دے کھاتے۔ اک نمبر فیر ہو گیا وادھا۔ جناب، ایہہ سالانہ عرس تے سالانہ میلے دی خوشی تے جناب ارشد گھوڑے والے، جناب ملا نوں سپیشلی طور تے کمیٹی واسطے ایہہ ملک کاکے دی محبت تے 1000 روپے انعام گیا، محبت کے جی، ایہہ بہت بہت شکریہ۔ ایدھر پوائنٹ فیر کبڈی دے کھاتے، ارشد گھوڑے والے ولوں ایہہ سالانہ میلے دی خوشی تے کر کے ایہہ کاشف بھائی واسطے 1000 روپے انعام گیا۔ ارسلان، ایدھر آ سٹیج تے۔ ایدھر ارسلان سٹیج تے آ۔ دوئے پاسے منڈا بالکل تیار بھائی تیار آ گیا میدان وچ۔ شکیل میدان دے وچ آ گیا۔ آؤ لگا فیر اک واری میاں بلال، پنڈ 159 گگومال دی دھرتی آ۔ اور پوائنٹ فیر ہو گیا ایس ٹائم ایہہ ریڈر دے کھاتے، کبڈی دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ جناب پیر سید علی احمد شاہ صاحب، پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب سٹیج تے بیٹھ کے لیندے پئے سواد کبڈی دا۔ اور ہر کبڈی دے ایہہ سرکاراں ولوں، ایہہ سیداں ولوں، پیراں ولوں کھلے انعامات۔ پر دوئے پاسے آ چک لیا، چک لیا، پوائنٹ ہو گیا جی 302 دور پر استاد احسان اللہ مہر دی اکیڈمی دے کھاتے، نمبر ینگ سٹار کبڈی کلب دے کھاتے ہو گیا۔ پوائنٹ ہو گیا جی ایہہ علی کنگ دا۔ آ گئے فیر میدان وچ منڈا بالکل تیار بھائی تیار۔ کرائے گا بلے بلے۔ امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جُسیاں دی رد دیکھ چہریاں تے آئی آ۔ شان گجر کھڑ گیا کڑی مل کے، ال گئی شان گجر، فوجی لیاقت دا شیر پت ہے۔ پر بھاج دیکھ، بھاج دیکھ۔ آ ٹکے سرے دی ساناں دا بھیڑ، ٹک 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 کر کے بیت آیا سماں۔ او تاڑیاں دیو ویرے۔ پوائنٹ شان گجر دے کھاتے۔ ایدھر آ شان گجر، ایدھر آ۔ جو نام لے کے دو۔ ایہہ پنڈ 159 گگومال دی دھرتی ہے جی۔ ایہہ گگومال والا تہاڈا اپنا کلب، اک واری تاڑی مارو شان گجر یار رل کے۔ آؤ چل شان گجر سٹیج تے۔ دوئے پاسے او تاڑی بندی کہ نہیں؟ آ وڈا پھاٹک، وڈا ٹرانسفارمر ڈھایا ای۔ آ صدقے، صدقے، صدقے۔ ایہہ ریت دی بوری نوں ہتھ پاؤنا کتھوں آ؟ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم 159 گگومال کبڈی کلب دے کھاتے، لکھاں the point. سو ایہہ ملک حفیظ ولوں فیر میرے واسطے انعام آیا، محبت آئی۔ ایہہ ملک حفیظ جی، بہت شکریہ۔ آپاں استاد ثناء اللہ مہر جی کبڈی شروع کریے فیر۔ جی جٹ صاحب، اک کبڈی، اک اک۔ لو جی، ایہہ دو دو کبڈیاں۔ کبڈی پائے گا منڈا میدان وچ فیر جٹاں شیر پت، شانی جٹ آ گیا۔ چل وی جٹا، پا کبڈی لگا شان گجر۔ شان گجر ہویا مت کے موہرے۔ جٹ شانی تاں شان گجر، کدی سجے کدی کھبے۔ آؤ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم شانی جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا ینگ سٹار کبڈی کلب 302 نورپور دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا نور گجر۔ چل وی گجرا، پا کبڈی۔ گجر دا بولیا ہویا دھاوا، چار جاپیاں تے فیر۔ آؤ لگا فیر خطرناک سٹاپر علی کنگ، علی کنگ، کنگ نہیں بھرنڈ، پنڈ 302 نورپور دی دھرتی، ینگ سٹار کبڈی کلب استاد ثناء اللہ مہر، اور پوائنٹ ہو گیا علی ببر شیر دے کھاتے۔ سو لو جی، میچ گیا جو مک، اور اس دے نال دوواں ٹیماں سکور کی، دوواں نے اونے پوائنٹ کی ہے۔ لو جی، ایہہ کہندے میچ چیک نمبر 302 نورپور دے پوائنٹ 26۔ گگومال دے پوائنٹ جی 25۔ اک نمبر لگا نورپور لگایا، میں نے کہا کہ میری تاڑی ٹکائے مردو نہیں واسطے یار۔ پانی والی بوتل پھڑ۔ چلی گئے۔ بیگ پھڑ۔ چینل دا نام دس دے یار۔ پنجاب دیاں کھیڈاں 49۔ چلیے آپاں۔ وی کیہڑی ٹیم جتی؟ پتا نہیں، پتا نہیں لگا۔ ویرے، استاد ثناء اللہ مہر جی، دوویں ٹیماں سٹیج تے آؤ ویرے۔ استاد ثناء اللہ مہر جی، دوویں ٹیماں سٹیج تے آؤ۔ استاد باسو آ سٹیج تے۔ استاد باسو آ سٹیج تے۔ استاد باسو جی آؤ سٹیج تے۔ یار، اک واری جنہوں کبڈی دا مزہ، اک واری تاڑی ٹکا کے مارو یار، تاڑیاں مارو ٹکا کے۔ جی ملک صاحب، لو جی۔ لو جی، ایہہ سیکنڈ انعام، سیکنڈ پرائز، چک نمبر 159، کابل ککومال۔ آئے گا سٹیج تے مانی ببر شیر۔ شکریہ ادا کردے آں جناب، سالانہ میلہ، سالانہ عرس، پیر سید علی احمد شاہ صاحب، پیر سید اعجاز علی شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلا شاہ صاحب، اوہناں دے سالانہ میلے تے سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ مانی، کوچ ندیم صاحب، مانی نوں بھیجو سٹیج تے۔ مانی ویرے سٹیج تے آ کے انعام لے کے جا اپنا۔ آ مینوں تار نوں نہ ہتھ مار دے۔ ایتھے رکھ۔ پتا پچھے ہو جا۔ مانی بھرا سٹیج تے آ کے انعام لے جا اپنا۔ استاد ثناء اللہ مہر جی، اپنا منڈا بھیجو سٹیج تے۔ لو جی، تاڑیاں رل کے مارو سارے بھرا۔ ایہہ 302 نورپور، استاد ثناء اللہ مہر، ینگ سٹار کبڈی کلب۔ پہلا انعام، پہلی ٹرافی۔ اک واری تاڑیاں ٹکا کے مارو یار۔ پیر سید حیدر اعجاز شاہ صاحب اپنے دستے مبارک دے نال، اور پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب، پیر سید مدثر بلال شاہ صاحب اپنے دستے مبارک دے نال دیندے پئے انعام پہلا، فرسٹ پرائز۔ میاں بلال آئے گا سٹیج تے، میاں بلال۔ میاں بلال آئے گا سٹیج تے ویرے۔ سر باسو آپے لینا انعام توں اپنا۔ یار، ایہہ سیکنڈ انعام، اک واری تاڑی مارو، 159 ککومال۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ سیکنڈ انعام، سیکنڈ پرائز۔ شکریہ ادا کردے آں پیر سید علی احمد شاہ صاحب، پیر سید حیدر اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب اور پیر سید مدثر بلال شاہ جی۔ شاہ صاحب جی، بہت بہت شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تے تہاڈی چاہت دا بہت بہت شکریہ۔ سو ایہہ سپیشلی طور ساڈی کبڈی واسطے ٹائم کڈھیا، محبت کڈھی، تے بہت شکریہ سرکار۔ جناب پیر سید علی احمد شاہ صاحب، پیر سید اعجاز شاہ صاحب، پیر سید ضیغم عباس شاہ صاحب، پیر سید حسن زبیر شاہ صاحب اور پیر سید مدثر بلال شاہ صاحب جی، بہت شکریہ۔ نائی سمجھدا شاباش۔ ہیں؟ ایڈا تے ہن شاباش۔ کون؟ جٹ۔ میرا پیر تے چھڈ دے یار۔ پورے یار، میرا پیر نہیں چھڈیا یار۔